میں قرآن پاک چوں چند سارے کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. میرے ابتدائی جملے قرآن دے جملے نے. قرآن نالی ساری برکت ہے تے قرآن نالی ساری بہار ہے. جے میں جھوٹ بولا تو مینوں مردیاں نبی دا کلمہ بھی نصیب نہ ہوئے. تو میں گل کرنی ہے قرآن دی، اینو سمجھو تو تہاڈا ایمان تر و تازہ ہوئے گا. نماز دے اینڈ اتے ایک دعا ہے، اس دعا وال میں تہاڈی توجہ دوانی ہے. بندہ وضو کردا ہے، وضو کر کے اللہ دے حضور کھڑا ہوندا ہے تے نماز واسطے اللہ اکبر کہہ لیندا ہے، سنا پڑھدا ہے، اودیاں صفتاں سناواں شاناں کبریائیاں اودی الوہیت دا تذکرہ کردا ہے. پھر رکوع کردا تے آندا سبحان ربی العظیم، میرا پاک پروردگار ہوے جڑا سب تو بڑا عظیم ہے. پھر بندہ سجدے جاندا تے نک تے متھا زمین اتے ٹیکدا ہے، نک تے متھا زمین اتے ٹیکدا ہے تے کی آندا سبحان ربی الاعلی، میرا پاک پروردگار ہوے جڑا سب تو اعلی ہے. اچھا ایک کہاوت ہے کہ او جی ایسا فلانا کام نہ کیتا تو ساڑا نک نہیں رہندا ہے نا کہاوت. یہ مطلب ہے نک عزت ہویا تے پیشانی بھی عزت دی نشانی ہے. ہن اے نک بھی عزت تے پیشانی بھی عزت، اے دوویں عزتاں بندہ زمین اتے ٹیکدا کسی انسان واسطے نہیں، کسی دنیا دار واسطے نہیں، صرف اللہ واسطے ٹیک کے آندا سبحان ربی الاعلی. یا اللہ ویکھ لے جنیاں عزتاں تو دتیاں نے میں اس سجدے دی صورت وچ رکھ کے تے تیری تعریف کر رہا. میں کسی دنیا دار نو سجدہ نہیں کردا پیا، اس رب نو سجدہ کرنا پیا جڑا سب نالوں اعلی پروردگار ہے. اور پھر التحیات للہ والصلوات والطیبات قولی تے فعلی عبادات دا ذکر. اللہ آندا ہے ہن ٹینشن ہو کے بیٹھ جا، ہن اٹھنا بھی نہیں، ہن چکنا بھی نہیں، تیریاں نظراں تیری چولی وچ رہنیاں چاہیے نے تے تو اینے کو ادب نال بیٹھ کہ تیرا ادب قبول ہوئے. یا اللہ انہیں دے ادب نال کیوں پہ بٹھانا ہے؟ اپنی واری آئی تے آنا کھلو کے بھی میری گل کرو، اپنی صفت و سنا دی واری آئی تے آنا رکوع وچ بھی میری گل کرو، اپنی صفت و سنا دی واری آئی تے آنا سجدے چ بھی میری گل کرو. ہن بڑے ادب نال بہانا پیا دی وجہ کی ہے؟ فرمایا تینوں ادب نال تاں پیا بہانا تو ہن پڑھ پڑھ کے نا میرا قرآن تے زبان کر لئی ہے پاک، تو میریاں صفتاں بیان کیتیاں نے تیری زبان ہو گئی ہے پاک. ادب نال تینوں تاں پیا بہانا چونکہ تو ہن میرے محمد نو سلام نہیں کہنا، ہن تو میرے محبوب نو سلام نہیں کہنا. السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ اندر تو میرے نبی نو ہی سلام کہنا ہے تو کل انہاں صلحاء نو تو سلام کہنا ہے جڑے میری بارگاہ چ بڑے مقبول لوگ نے، یعنی کہ میرے ولی اہل اللہ. اچھا سلام ہو گیا. پھر درود شریف برکتاں دی دعا حضرت ابراہیم علیہ السلام دی آل اولاد اتے، حضور دی آل اولاد اتے اینڈ تے دعائے ہو. اللہ آندا بندیا تو وضو میرے واسطے کیتا، قیام میرے واسطے کیتا، رکوع میرے واسطے کیتا، سجدہ میرے واسطے کیتا، قعدہ میرے واسطے کیتا، ہر تیرا عمل نماز وچ میرے واسطے. ہن تو اینا کچھ میرے واسطے کیتا ہے تے آخر تینوں دی مزدوری بھی تے چاہیے ہے نا. اے جڑے بندے نہیں بولن دے تسی رن مرید ہو، تسی بھی بولو سبحان اللہ. میرے سامنے صرف وہ بندہ نہیں بولدا جڑا رن مرید ہوے، محمد دے مرید تے سارے آندے نے سبحان اللہ. اصل جگہ پہ تانوں پتہ چودھری ممی ہے، جے تسی چودھری ہو تو ممی چودھری ہاں. ہاں میرا تہاڈا نوں پیچا پیا باجواں نال تے اس واسطے تسی اپنے آپ نوں منوانا ہے تے میں اپنے آپ نوں منوانا ہے تے میرے نال ذرا زور لاؤ گے تے محبت دا اظہار ہو جائے گا تے برکت ہو جائے گی. ذرا اچھی سارے آکھو سبحان اللہ. اے تواڈے بولن دا ثواب نصیر صاحب دے والدین نوں ہونا، اچھی آکھو سبحان اللہ. ہے توجہ چاہنا. اللہ دا تینوں مزدوری چاہیے تے میرا میں وا تیرا مالک تو میرے کہن اتے کیتی ہے نوکری کادی؟ نماز دی.
تو تو ہن میرے کو منگ اپنی مزدوری. کیسا انداز ہے. نماز تو افضل عبادت کوئی نہیں جی جڑی اسی پڑھتے ہی نہیں. کلاں دے ختم تے ہی پہنچ کے جانے ہیں جڑا ایک فرض نہیں واجب نہیں مستحب عمل ہے. 10ویں تے اسی پہنچ کے جانے ہیں جڑا فرض نہیں واجب نہیں مستحب عمل ہے. تے نماز جنازہ ہے فرض کفایا پورے پنڈ چ ایک بندہ بھی ٹر جائے تو سارے کی طرف ادا ہو جاتا ہے. اتنے بھی اسی پہنچ کے جانے ہیں لیکن جڑی فرض نماز ہے وہ ساری توجہ ہی. جلسے دا مقصد ہے آؤ سارے نمازی بن جائیے. قرآن و سنت کی گل سننا پھر نمازی تو بننا پینا نا. اچھا اللہ دا ہن تو منگ اپنی مزدوری. تو قیام رکوع سجدے قادے کیتے نے تینوں کی چاہیے. بندہ آندا یا اللہ میں تے تیری صفت بیان کرنا پیا. اللہ کیا اچھا پھر میں تینوں ایک دعا دسنا اے تو دعا میرے کو منگ. اے میرے ایک پیغمبر نے منگی ہے تو مینوں بڑی پسند آئی ہے. او دعا تو میرے کو منگ. وہ کیڑی دعا ہے؟ ربنا اغفر لی. یہ ترجمہ کدی تمہیں یاد ہو جائے نماز ہر بندے نو یاد ہے تے جے نماز دے نال نال نماز دا ترجمہ یاد آ جائے تے سونے تے سہاگا ہے. پھر بندے نو پتہ لگدا رہندا کہ میں اپنے رب نال کیڑی کیڑی گل پیا کرنا وا ہے. اچھا ربنا اغفر لی یہ ترجمہ کی ہے اے اللہ تو میری مغفرت فرما. میں گناہگار میں سیاکار میں بدعمال میں خطا کار تو میرا مالک ہے. میں تیرا عاجز بندہ تو میں تیرے کو اپنی گناہاں دی معافی پہ منگنا. تے تیرے تو بڑا میرا مالک کوئی نہیں. تو میرا مالک ہے. اللہ تو میری مغفرت فرما. یا اللہ میرے تے رحم فرما. اللہ میں معافی عطا فرما. جی تو بندے دی زبان تو نکلدا نا ربنا اغفر لی اللہ دا فرشتے ہو او ویکھو میرا بندہ میرے کو کنج معافی پہ منگدا ہے. والی والدیا اللہ تو میرے والدین دی بھی مغفرت فرما. وللمؤمنین یوم یقوم الحساب اللہ تو کل مومنہ دی بخشش و مغفرت فرما. یوم حساب سے تخفیف فرمائی اللہ مہربانی فرمائی. اے بندے دی دعا ہے کدے اگے اللہ کے. بندہ مومن دعا مانگدا ہے. اچھا ربنا اغفر لی میری مغفرت فرما. والی والدیا میرے والدین دی مغفرت فرما. ہن والدین جڑے نے ایک کئیاں دی ماں زندہ ہے تے ابا ٹر گیا تے کئیاں دا ابا زندہ ہے اماں ٹر گئی ہے. تو بعض لوگ آندے نے مرن والے نو دعا نہیں پہنچتی ہے. بعض لوگ آندے نے میں گل قرآن دی کرن لگا. یہ اتنے کسی نو کوئی اختلاف نہیں ہونا چاہیے چونکہ گل قرآن دی ہے. ہن ایتھے جمع دا سیگا کلے بندے دی گل نہیں. کی لفظ ہے والی والی دیا اللہ میرے والدین دی مغفرت فرما. ایک بندہ ہے وہ دی اماں ہے تے ابا ٹر گیا ہے. ہن وہ نماز وچ کی کرے چونکہ مردے نو تو لگدی نہیں. مردے نو تے ابا دا قبر وچ اماں دی گھر ہے تے مردے نو تے لگنی نہیں اماں نو لگ جانی چونکہ اماں زندہ ہے. ہن بندہ اوتھے کی کرے پینگ پا کے بہ رہے. اللہ مردے نو نہیں لگدی زندے نو لگدی ہے تے تو انا تو جو کی منگو. اللہ آندا تو منگنی کسے مولوی اگے وے کہ اللہ اگے وے. تم مانگ کے دیکھ تے صحیح جے قبر چ ٹر گئے نے تے تاں وی پہنچاواں گا تے جے گھر وچ زندہ نے تے تاں وی پہنچاواں گا. زندہ ہون یا مردہ دعا دعا نو لگدی ہے. بولو دعا دعا نو. تے جے ربنا اغفر لی والی والدیا اما نو مریا 30 سال ہو جان تے 30 سالاں بعد بھی بندہ نماز پڑھدا ہوئے وہ 30 سالاں بعد والی دعا لگ جاندی ہے تے 2-3 سالاں تو بعد ختم والی دعا نہیں لگ جاندی ہے. میں گل قرآن دی کرنا پیا. میری کو ونڈ کی سمجھ آئی ہے کہ نہیں؟ میں گل ٹھیک کیتی ہے. پھر ایک دفعہ اچھا کو سبحان اللہ. رب نے گل پھر نہیں مکائی. فرمایا وللمؤمنین کل مومنا جو بھی دعا منگو. تے مومن کیڑے اللہ اندر جڑے موجود نے انہاں جو بھی دعا منگو. جڑے تواڈے نالوں پہلا آ کے ٹر گئے نے انہاں جو بھی دعا منگو. یہ تمام مسالک دا اتفاق ہے. جتنے بھی ساڈے مولویاں دے رفڑ نے نا سارے اس گل دے اتفاق ہے. وللمؤمنین کل مومنا جو کی دعا
جڑے مومن نے موجود نے اللہ انہاں دی بھی مغفرت فرما، جڑے ساڈے نالوں پہلا ٹر گئے نے انہاں دی بھی مغفرت، جڑے قیامت تک اوندے رہن گے انہاں دی بھی مغفرت فرما۔ اللہ آندا انہاں جوگی بھی دعا منگو جڑیاں روحاں حض عالم ارواح چ نے، باپ دے سلب وچ نہیں، ماں دے رحم وچ نہیں۔ اللہ انہاں نو کیویں لگے گی؟ فرمایا تیرا مالک میں ہاں، تیرا خالق میں ہاں، تیرا رازق میں ہاں۔ اے بندیا تو میری رحمت نو ایک دفعہ پکار کے ویکھ تے صحیح، وہ چاہے عالم ارواح وچ نے یا باپ دے سلب وچ نے یا ماں دے رحم وچ نے یا دنیا وچ نے یا قبر دے پیٹ وچ نے، جتنے بھی ہون گے دعا منگنا تیرا کام ہے، انہاں تک پہنچا دینا محمد خدا دا کام۔